اس دنیا تے نہ دل لاویں، دل لا کے پھر پچھتاویں گا۔ اس دنیا تے نہ دل لاویں، دل لا کے تو پچھتاویں گا۔ جے رب نال یاری لا لئی تو، جے رب نال یاری لا لئی تو، پھر مار کتے نہیں کھاویں گا۔ جے رب نال یاری لا لئی تو، پھر مار کتے نہیں کھاویں گا۔ اس دنیا تے نہ دل لاویں، دل لا کے تو پچھتاویں گا۔ جنہاں تے کردہ سی مان سی تو، اج قبرانوں لے چلے نے۔ جنہاں تے کردہ مان سی تو، اج قبرانوں لے چلے نے۔ مٹی پا کے سنگیاں مترانے، راہ اپنے گھراں دے ملے نے۔ مٹی پا کے سنگیاں مترانے، راہ اپنے گھراں دے ملے نے۔ پہلے ہر کوئی دکھڑے ونڈدا سی، پہلے ہر کوئی دکھڑے ونڈدا سی، ہن کلی جان تے ساویں گا۔ جے رب نال یاری لا لئی تو، پھر مار کتے نہیں کھاویں گا۔ اس دنیا تے نہ، اس دنیا تے نہ دل لاویں، دل لا کے تو پچھتاویں گا۔ جے رب نال یاری لا لئی تو، پھر مار کتے نہیں کھاویں گا۔ دس کتھے نی جیڑے کہندے سی، ساڈا سانجا مرنا جیونا ہے۔ دس کتھے نی جیڑے کہندے سی، ساڈا سانجا مرنا جینا ہے۔ سب جھوٹے کوڑے وعدے نے، بس موت پیالہ پینا ہے۔ سب جھوٹے کوڑے وعدے نے، بس موت پیالہ پینا ہے۔ دس عزرائیل دی خنجراں تو، بچ کے کتھے تو جاویں گا۔ جے رب نال یاری لا لئی تو، پھر مار کتے نہیں کھاویں گا۔ اس دنیا تے نہ دل لاویں، اوے دل لا کے تو پچھتاویں گا۔ جے رب نال یاری لا لئی تو، پھر مار کتے نہیں کھاویں گا۔ تیرے ماں پہ تے سورے روون پہ، بچے آکھن ابو بولدا نہیں۔ تیرے ماں پہ تے سورے روون پہ، بچے آکھن ابو بولدا نہیں۔ امی جان کی ہوئے بابل نو، منہ بولدا نہیں اکھ کھولدا نہیں۔ امی جان کی ہوئے بابل نو، منہ بولدا نہیں اکھ کھولدا نہیں۔ جنہاں دے نخرے چلدا سے، ہن کنج کما کے کھواویں گا۔ اس دنیا تے نہ دل لاویں،
وہ دل لا کے تو پچھتاویں گا جی رب نال یاری لا لئی تو جی رب نال یاری لا لئی تو پھر مار کتے نہیں کھاویں گا۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑھائی، وحدائی، یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص، انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں۔ میرے دوستو، بھائیو، بزرگو، قابل احترام، عزت دلائق، اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ دروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا، قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے۔ قرآن مجید اندر اللہ رب العالمین نے اس بات دا ذکر فرمایا، اے اللہ دے بندیو، اللہ دے نال کسی نو شریک نہیں ٹھہرانا۔ سب تو پہلا پیغام اللہ نے دیتا ہے کہ رب نال کسی نو برابر نہیں کرنا، کسی نو شریک نہیں ٹھہرانا، اس اللہ کلے دی عبادت کرنی۔ دوسری بات اللہ فرماتے ہیں وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، تھوڑی آواز کھولنی، والدین نال حسن سلوک نال پیش آئیں۔ وَبِذِي الْقُرْبَى، تھوڑی کٹ، اور جڑے تواڈے قریبی نے انہاں تے خرچ کرنا ہے، والیتاما، یتیماں دا خیال کرنا ہے، والمساکین، مسکیناں دا خیال کرنا ہے، بھکھیاں دا، غریباں دا، والجار ذی القربى، اور جڑے تواڈے قریبی رشتہ دار گوانڈی نے، ہمسائے نے، رشتہ دار نے، انہاں دا خیال کرنا، انہاں تے خرچ کرنا، والجار الجنوب والصاحب بالجنب وابن السبیل، اور جڑے تواڈے دور دے رشتہ دار نے، ہمسائے نے، انہاں دا بھی خیال، جڑے رشتہ دار ہے ہی نہیں، اجنبی نے لیکن ہے گوانڈی نے، رشتہ دار نہیں، قوم برادری فیملی کوئی انہاں دے نال میچ نہیں، لیکن ہے گوانڈی نے، انہاں تے خرچ کرنا ہے، انہاں دا خیال کرنا ہے۔ آج دا خطبہ جمعۃ المبارک ہمسایاں دے حقوق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی دسے نے، اسی عنوان تے انشاءاللہ گفتگو ہوئے گی۔ ہمسایہ کون ہے؟ ہمسایہ جی میں آنے فلانا ہم پلہ ہے ساڑا، یعنی وہ ساڑے برابر دا ہے، جنی ساڑی زمین ہے وہ نہیں ہو دی۔ کئی لوگ ایک گھر میں شادی ہوئی ہوئی آدھا یار اے تیرا کی لگ دا ہے، وہ آدھا ہم ظلف ہے، یعنی برابر جس گھر میں میرا رشتہ ہے اسے گھر میں چی ایدہ رشتہ ہے، ہم ظلف۔ اس طرح ہم سایہ، یعنی میرے سائے دے نال جڑا سایہ ہے، میرے کار دے نال جڑا کار ہے، جڑا میرے ہاتھ دے تھلے، ہم سایہ،
میرا نال جیڑا برابر دا گھر ہے اے میرا ہمسایا ہے۔ ہمسایا کینوں آکھدے نے جیڑا اپنے بھرا دا خیال کردا ہے۔ چنگا ہمسایا او ہوندا ہے جیڑا اپنے ہمسائے دی غربت دا خیال کرے۔ چنگا ہمسایا او ہوندا ہے جیڑا اپنے ہمسائے دی بیماری تے او دی تیمارداری کرے۔ چنگا ہمسایا او ہوندا ہے جیڑا اپنے ہمسائے دا راستہ نہ روکے۔ چنگا ہمسایا او ہوندا ہے جیڑا اپنے ہمسائے دی غربت تے او دے تے خرچ کرے۔ چنگا ہمسایا او ہوندا ہے جیڑا اپنے ہمسائے دیاں بریائیاں تے پردہ پائے۔ چنگا ہمسایا او ہوندا ہے جیڑا اپنے ہمسائے دی عزت دا خیال کرے۔ چنگا ہمسایا او ہوندا ہے جیڑا اپنے ہمسائے دے غیر موجودگی اندر او دے گھر دا خیال رکھے۔ چنگا ہمسایا او ہوندا ہے جیڑا اپنے ہمسائے نو ملے تو مسکرا کے ملے، او نہ ہوئے تو دی کمی محسوس کرے، او آ جائے تو نو خوش آمدید آکھے۔ چنگا ہمسایا او ہوندا ہے جیڑا اپنے ہمسائے دا مذاق نہ اڑائے، انہوں پریشان نہ کرے، انہوں دکھی نہ کرے۔ جیڑا بندہ اپنے ہمسائے نال چنگا وقت گزارے گا، امام کائنات نے فرمایا داخل الجنہ، اللہ ایسے ہمسائے نو جنت دا داخلہ نصیب فرمائے گا۔ جڑا چنگا گوانڈی، ہن اج کل دے گوانڈی تو لوگ بڑے تنگ نے، ہن تے انج کردے نے کسے نو ویسے اٹھانا ہے محلے جدوں انہوں تنگ ہی نہ کر دے، انہوں کئی دن بھی اتھوں نکل جا، وہ کہندے نے انہوں تنگ ہی نہ کرو آپ پہ ہی نکل جائے، انہوں تنگ کرو۔ لیکن تنگ کرنے والیاں دا انجام کیے تے محبت کرنے والیاں دا اللہ نے مقام کی رکھے ہے، انشاءاللہ بیان کیتا جائے گا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ ایک دن نبی پاک اڑائے بڑی وڈی گل آکھی جناب عبداللہ بن مسعود نے، آپ فرماتے نے سونے ایک گالتے دسو بھلا مینوں کی میں پتا چلے گا میں چنگا ہاں یا پیڑا ہاں، مینوں کی میں پتا چلے گا میں اچھا ہاں یا برا ہاں، مینوں کی میں پتا چلے گا میرا کردار اچھا ہے یا غلط ہے۔ امام کے نام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عبداللہ اگر تیرا گوانڈی آکھے بھی ہے میرا گوانڈی چنگا ہے پھر سمجھ لیں تو چنگا ہے، اگر تیرا گوانڈی آکھے میرا گوانڈی پیڑا ہے پھر اپنے آپ نو چنگا نہ آکھی، پھر اپنی کمیاں دور کری۔ چنگا او ہے جدا گوانڈیوں نو چنگا آکھے تے پیڑا بھی او ہے جدا گوانڈیوں نو پیڑا آکھے۔ اس بات تے چنگا گوانڈیاں نال سلوک بھی کی کرنے چنگا کرنا ہے۔ اللہ توفیق نصیب فرمائے، سارے کہہ دو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا۔ اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نامی اسم گرامی آوے، میرے پیغمبر دے محبت دے نال پیار دے نال ادب دے
دے نال احترام دے نال درود پڑھنے سونیا مالک کائنات فرماندے نے اے ابن آدم اپنی اللہ دی عبادت کرنی ہے اللہ دے نال عبادت دے اندر کسی نو شریک نہیں کرنا اپنے والدین دے نال اس نے سلوک دے نال پیش آنے اپنے رشتہ داراں تے خرچ کرنے یتیماں تے بھی اپنا مال خرچ کرنا وے مسکیناں دا بھی خیال کرنے مسافراں دا بھی خیال کرنے اور اپنے رشتہ دار گوانڈیاں دا بھی خیال کرنے اور ایسے ہمسایاں دا بھی خیال کرنے جڑے تواڈے رشتہ دار دے نہیں نے مگر تواڈے ہمسائے نے ہمسایاں دا خیال بھی کرنا وے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی پاک دے کول آنے والا آیا عرض کردا وے سونیا اللہ دی نظر دے اندر بہترین بندہ کون ہے سمندری دیو نوجوانو ہر بندہ کوشش کردا ہے میں بہترین بن جاواں میں چنگا بندہ بن جاواں میری لوگ تعریف کرن لوگ آکھن بڑا چنگا بندہ ہے میں اچھا انسان بن جاواں اچھائی کرنے والا بن جاواں لوگ تے لوگ رہ گئے ایسے عمل کراں میرا رب بھی آکھے چنگا بندہ وے میرا اللہ بھی میرے نال محبت کر لوے میرا اللہ بھی میرے نال پیار کر لوے میرا اللہ بھی میرے تے راضی ہو جائے میرا اللہ بھی میرے تے خوش ہو جائے امام کائنات نو صحابی عرض کہتے سونیا اللہ دی نظر اندر بہترین کون ہے اللہ دی نظر اندر چنگا بندہ کون ہے اللہ دی نظر اندر کامیاب بندہ کون ہے اللہ دی نظر اندر عزت دار بندہ کون ہے اللہ دی نظر اندر غیرت والا کون ہے اللہ دی نظر اندر بہترین کون ہے امام کائنات فرماتے ہیں خیر الجیرانی عند اللہ خیرہم لجاریہ نبی پاک فرماتے ہیں اللہ رب العالمین دی نظر اندر بہترین او بندہ وے جڑا ہمسائے واسطے بہترین ہے جیڑا بندہ اپنے گوانڈی واسطے بہترین ہے خیر الجیرانی فرمایا بہترین پڑوسی عند اللہ اللہ دی نظر اندر خیر او بندہ وے جڑا لی جاریہ جڑا بندہ اپنے گوانڈی نال چنگا وے جڑا اپنے پڑوسی دے نال اچھا وے جڑا پڑوسی دا خیال کرنے والا جڑا پڑوسی تے خرچ کرنے والا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر جناب نا اے جتھے جناب نا مدینہ منورہ دے اندر مسجد نبوی دے قریب جتھے جناز گاہ بنی سینہ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی اس مقام تے کھڑے نے ایک دیہاتی بندہ آیا پینڈو بندہ آیا انہیں نظرہ ماریاں نے نبی پاک دے کول ایک جوان کھڑا وے میرے نبی نال گلاں پیا کردا وے اس دیہاتی نے بڑے غور نال ویکھیا کون ہے مگر دی سمجھ دے اندر کوئی نہ آیا پہلے نبی پاک نو ملنا چاہیا پھر سوچے آپ نہیں میں بہ جانا وا میں سیر سے کھڑا ہو جانا وا ہو سکتا ہے نبی پاک کوئی خاص گل پہ کر دے ہوئے کوئی خاص گفتگو ہو رہی ہوئے انتظار کردا رہا بڑی دیر انتظار کیتا نا بڑی دیر دے بعد وہ بندہ واپس چلا گیا میرے محبوب نبی پاک آ گئے صحابی عرض کرتے سونے کون سی جدے کول اتنی دیر کھڑے رہے ہو اتنی دیر وہ دیاں گلاں سن دے رہے ہو امام کائنات فرماتے نے میرے یار تو نو ویکھ لیا سی عرض کردا جی سونیا میں ویکھ لیا آقا فرماتے نے تو بہت بڑی بھلائی نو ویکھ لیا تو بہت بڑی بھلائی نو ویکھے ہے عرض کردا سونیا کیویں بھلائی نو ویکھے ہے آقا فرماندے نے جنوں تو ویکھے ہے نا جڑا میرے نال کھڑا سی جس نال لمبی ملاقات ہوئی ہے اے دا نام حضرت جبرائیل اے جناب جبرائیل آئے سن جبرائیل میرے کول کھڑے سن اتنی لمبی گفتگو کر دے رہے سونیا جبرائیل کی سنیا دے کے گئے نے آقا فرماندے نے جبرائیل میرے کول آئے گوانڈیاں دے حق بیان کرن لگ گئے گوانڈیاں دے مسئلے سمجھان لگ گئے حالانکہ جبرائیل ادو بھی آئے جدو وضو دا طریقہ دسیا پر اینی دیر نہیں لائی ادو بھی آئے جدو نماز دا طریقہ دسیا پر اینی دیر نہیں لائی ادو بھی آئے جدو جہاد دا طریقہ دسیا پر اینی دیر نہیں لائی ادو بھی آئے جدو حج دا طریقہ دسیا پر اینی دیر نہیں لائی ادو بھی آئے جدو عمرے دا طریقہ دسیا پر اتنی دیر نہیں
نہیں لائی ادو بھی آئے جدو ماں باپ دی عزت احترام دا طریقہ دسیا پر اتنی دیر نہیں لائی اج جبرائیل بڑی دیر میرے نبی نو سمجھان دے رہے نے سمندری دیو نوجوانو کی سمجھ دے جے گوانڈیاں دا کوئی حق ہی نہیں ہے کی سمجھ دے جے گوانڈیاں دے بارے سوال ہی نہیں ہونا کی سمجھ دے گوانڈیاں دے بارے اندر کسے پوچھنا نہیں حضرت جبرائیل آئے بڑی دیر میرے نبی نو سمجھان دے رہے بڑی دیر میرے نبی پاک نو دس دے رہے حتیٰ کہ میرے نبی بہت دیر دے کول کھڑے رہے جبرائیل دس دے ہونگے سونے گوانڈیاں دا خیال رکھنا ہے گوانڈی بھوکا ہوئے تے او دے گھر کھانا بھیجنا وے گوانڈیاں دے بچیاں تے لباس نہ ہوئے تے لے کے دینا وے گوانڈی تنگ ہوئے تے او دے خرچ کرنا وے گوانڈی بیمار ہوئے تے او دی تیمارداری کرنی ہے گوانڈیاں تے جناب نہ خرچ کرنا وے بڑی دیر جناب جبرائیل سمجھان دے رہے امام کائنات فرما دینے میرے یار اے تے میرے کول جبرائیل ہے سن جڑے گوانڈیاں دا حق بیان کر دے رہے حتیٰ کہ میں نو ڈر لگیا سونیا کس گل دا ڈر لگیا فرمایا اس گل دا ڈر لگیا کتے جبرائیل گوانڈیاں نو ساڈی جائیداد اندر حصے داری نہ ٹھہرا دیں اتنی وصیت کی تھی اتنیاں گلاں سمجھائیاں میں نو لگیا لے ہونے جبرائیل نے کہنا تہاڈی زمین وچ بھی تہاڈے گوانڈی حصے دار نے اتنا حق ہے گوانڈیاں دا یعنی انتہا ہی ہے کہ صرف ساڑی زمین دے اندر انہاں دا حصہ نہیں ورنہ ساڑے مال بچ بھی انہاں دا حصہ ہے اسی انہاں تے خرچ کرنا ہے اسی انہاں دا خیال کرنا ہے قیامت والدن سوال ہونا ہے اور اس سوال دا جواب دینا پینا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پروانیاں توجہ کرنا مسند احمد دی روایت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے میرے صحابہ او بندہ ایماندار نہیں ہو سکتا او بندہ ایماندار نہیں ہو سکتا او بندہ ایماندار نہیں ہو سکتا 3 مرتبہ میرے نبی نے فرمایا صحابہ کر دینے سونے کیڑا بندہ امام کائنات فرما دینے جس بندے دے شر تو دا گوانڈی محفوظ نہیں ہے جس بندے دیاں شرارتاں تو او دا گوانڈی محفوظ نہیں ہے کی معنی بنیا جڑا گال گال تے گوانڈیاں نو تنگ کر دے گال گال تے گوانڈیاں نو پریشان کر دے کوئی موقع ہاتھ وچوں نہیں جان دیندا نمازاں پڑھدا تے پڑھدا رہے روزے رکھدا تے رکھدا رہے قرآن دیاں تلاوتاں کردا تے کردا رہے بیت اللہ دے حج عمرے کردا تے کردا رہے اللہ دے راستے اندر مال خرچ کردا تے کردا رہے میرے نبی پاک فرماندے نے جو دا گوانڈی او دے تو تنگے او دا گوانڈی او دیاں شرارتاں تو محفوظ نہیں ہے او بندہ ایماندار نہیں ہو سکدا او بندہ کامل مومن نہیں ہو سکدا اے دا مطلب ہے جویں نماز ضروری ہے جویں روزہ رکھنا ضروری ہے جویں قرآن مجید دیاں تلاوتاں کرنیاں ضروری نے ایویں اپنے گوانڈی دا خیال رکھنا بھی ضروری ہے اپنے گوانڈی تے خرچ کرنا بھی ضروری ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب نبی نے فرمایا او بندہ بھی ایماندار نہیں ہو سکتا جڑا اپنے پڑوسی دے مال خرچ نہیں کردا گوانڈی چنگا ہوئے نا چنگے گوانڈی دی مثال انجی ہے جویں کسے بندے دا گھر چنگی سوسائٹی دے اندر ایسی سوسائٹی دے اندر ہوئے یہ دے مقام دے سامنے بہترین نہر گزر دی ہوئے اس نہر دے ہر قسم دا پھل ہوئے جدو دل کرے نہر اندر نہا لوے جدو دل کرے جڑا پھل مرضی کھا لوے چنگے گوانڈی دی مثال انجی ہے پیڑا گوانڈی انج جویں گندے کھالے تے بندہ مکان لے لوے نا ہمیشہ بدبو آندی رہے گی جنہ مرضی بچ جائے جنی مرضی پرفیوم لا لوے جنہ مرضی اپنے آپ نو بچانا چاہے مگر بدبو تو نہیں بچ سکتا ایویں پیڑا گوانڈ ہوئے او دے شر تو بندہ نہیں بچ سکتا تے جے گوانڈی چنگا ہوئے تے بندہ جڑا مرضی پھل کھا لوے کی مطلب ہے نا اگر پیسیاں دی لوڑ پہ گئی اینو یقین
میرا ہمسایا میری ہیلپ کر دے گا، اگر گھر دے اندر خرچہ کوئی نہیں اپنے گوانڈی نو سوال کر دے، اینو خالی نہیں موڑ دا، ایدی اچھائی بیان کر دے، ایدیاں تعریفاں کر داوے، مال دے کے دنال منہ نہیں بٹان دا، اینو پریشان تے تنگ نہیں کر دا۔ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی پاک فرماتے نے بہترین گوانڈی ہے۔ ایک جناب نا بصرہ دے شہر اندر ایک نوجوان ہے، ایدہ مکان جناب سعید بن آس رضی اللہ تعالی عنہ دے کار اندر ہے۔ حضرت سعید بن آس کون نے جدو کار اندر سالن بننا اپنے گوانڈی دے کار اندر بے دینا، حضرت سعید بن آس کون نے جدو گوانڈی نے کار اندر نہ ہونا، حضرت سعید نے او دے مال دا بھی خیال رکھنا، او دی عزت دا بھی خیال رکھنا۔ حضرت سعید بن آس کون نے جدو گوانڈی نو کسی شہد دی لوڑ پینی چپ کر کے دے کار اندر دے کے آ جانا، پھر کدے مینا نہ مارنا۔ حضرت سعید بن آس کون نے جدو گوانڈی نے غصے ہونا، حضرت سعید نے خاموش ہو جانا، کار وچ اچھی بھی نہیں سن بول دے کہ دے گوانڈی تنگ نہ ہو جاوے، کہ دے گوانڈی پریشان نہ ہو جاوے، گوانڈی دے راستے دے کوئی چیز نہیں سن روک دے، اپنے دروازے دے کھڑی کرنی۔ حضرت سعید بن آس دا گوانڈی ہے، ایک بندہ مکان خریدن والا آیا، ایک بندہ مکان خریدن والا آیا، تینے مکان جناب سعید بن آس ایدے گوانڈی دا مکان پسند آ گیا، جدے تے حضرت سعید احسان کر دے سن لو، ایدہ مکان پسند آ گیا، انہیں آکھیا جناب مکان ویچ دے وہ آندے نے کنے دا مکان خریدیں گا، آندہ 1,00,000 دینار دیاں گا، 1,00,000 دینار اندر تیرا مکان خریداں گا۔ گوانڈی آندہ میرا مکان 1,00,000 دینار اندر خریدیں گا ٹھیک ہے، لیکن میرا گوانڈ کنے وچ خریدیں گا، میرا ہمسایا کنے وچ خریدیں گا۔ انہیں آکھے ہمسائے تے کدے نہیں خریدے جاندے، گوانڈ تے کدے بھی نہیں خریدیا جاندہ۔ فرمایا پھر تینوں پتہ نہیں ہے میں سعید بن آس دا گوانڈی ہوں، اگر میرے مکان دے بدلے اندر تو سونا بھی تول کے دے دے میں مکان نہیں چھڑاں گا، میرا گوانڈی چنگا وے، میرا ہمسایا چنگا وے، میں اوکھا ویڑا میرے تے آ جائے، میرے پراما تو پہلے میرے کول پہنچ جاندہ ہے، کسی شہد ہی لوڑ بہ جاوے میرے تے مال خرچ کر دیندہ ہے، میں جتھے مرضی چلا جاواں، نہ مینو تیاں دا فکر، نہ مینو پتران دا فکر، نہ مینو گھر دے لٹن دا فکر، نہ مینو گھر دیاں پریشانیاں، مینو پتہ ہوندا ہے میں نام بھی ہویا تے جناب سعید دے ہون گے نا، میری تیاں دا بھی خیال رکھن گے، میری عزت دا بھی خیال رکھن گے۔ فرماتے نے جا چلا جاؤ، اگر تو میرا گھر دے بدلے سونا بھی تول کے دے میں گھر نہیں چھڑنا، میرا گوانڈی چنگا ہے۔ نبی پاک نے فرمایا خوش نصیب بندہ ہوئے جدے کل 4 چیزاں نے۔ محبوب جی کیڑیاں 4؟ فرمایا پہلی چیز جس بندے نو اللہ نے کار سونا وسیع دیتا ہے، دوسری چیز جس بندے نو اللہ نے ہم سفر چنگا دیتا ہے، بیوی نیک اوکھے سوکھے ویلے اپنے خامد نو دلاسا دین والی، دکھی نہیں کر دی، تانگ نہیں کر دی، گالا نہیں کر دی، گلا نہیں کر دی، غیبت نہیں کر دی، چگلی نہیں کر دی۔ اپنے خامد نو اگر کوئی عورت کسی کو جا میرا خامد بڑا گندہ ہے، یہ دا مطلب ہے وہ گندے دی بیوی ہے، انہیں پتہ ہی نہیں اپنی شان کٹا رہی ہے۔ جیڑی آندھی ہے میرا خامد نہیں کردہ ہوں نہیں، وہ خرچہ نہیں دیندہ، گھر دا خیال نہیں رکھدا، بچیاں دا نہیں خیال رکھدا، وہ ماردہ کٹدا بڑا ظالم ہے۔ یہ نہیں دا مطلب ہے کہ وہ ظالم دی بیوی ہے۔ تے جنہیں کہتا میرا خامد بڑا چنگا ہے، گھر دا خیال، بچیاں دا خیال، تے میرا خامد میرے سر دا تاج ہے، یہ دا مطلب ہے وہ تے بادشاہ دی بیوی ہے، وہ ایک اچھے انسان دی بیوی ہے۔ اس واسطے فرمایا جس بندے دا گھر چنگا سونا بہترین ہے نا، وسیع گھر ہے، وہ بندہ خوش نصیب ہے۔ ایک دوسری چیز جدی بیوی ہم سفر جنوں چنگا مل گیا۔ تیسری چیز فرمایا جدے کل گڈی سواری بہترین مل گئی، جڑی تانگ نہیں کر دی، پریشان نہیں کر دی، یہ دی آنکھم تے چل دی۔ تے چوتھی چیز فرمایا جڑا او دا ہمسایہ چنگا مل گیا۔ اے 4 چیزاں جس بندے اندر پائیاں جان دنیا دا خوش نصیب انسان ہے۔ فرمایا اوہی بد نصیب ہے جنہوں یہ 4 چیزاں چگیاں، جے گمانڈی پیڑا تے تامی ذلت تے، جے بڑی پیڑی تے تامی، جے کار چھوٹا تے تامی ذلت تے، جے سواری پیڑی تے پھر بھی۔ اس واسطے اللہ سارے دی دنیا سونی بنائے، اللہ بہترین کار عطا فرمائے۔
اللہ جڑے گھر دی وجہ تو پریشان نے اللہ انہاں نو سونے گھر عطا فرما دے اللہ جڑے ہم سفر دی وجہ تو پریشان نے بہترین ہم سفر عطا فرما دے اللہ جڑے سواریاں دی وجہ تو پریشان نے اللہ انہاں نو چنگے سفر کرن لی سواریاں دے دے اللہ جنہاں دے گوانڈی پیڑے نے اللہ انہاں دے گوانڈیاں نو ہدایت دے دے سارے کہہ دیو آمین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے آ پروانے آ توجہ کرنا اس واسطے مالک کائنات فرماتے ہیں والجار ذی القربى والجار الجنوب والصاحب بالجنب وابن السبیل نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم امام کائنات دے کول آنے والا آیا میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول تے میرے نبی پاک نے ویکھیا انج صحابہ کرام رضوان مجمعین کھڑے نے ایک عورت دا جنازہ گزرے ہے نبی پاک فرماتے نے میرے صحابہ اس عورت دے بارے اندر سنے آجے محلے والے کی کہہ رہے نے رشتہ دار کی کہہ رہے نے برادری والے کی کہہ رہے نے فیملی والے کی کہہ رہے نے صحابہ سن کے واپس آئے عرض کرتے نے سونے اے دے بارے اندر لوگ کہہ رہے نے عورت نمازاں بڑیاں پڑھ دی سی روضے بڑے رکھ دی سی صدقہ بڑا کر دی سی خیرات بڑی کر دی سی تہجد بھی پڑھ دی سی نفلی روضے بھی رکھ دی سی قرآن دیاں تلاوتاں بھی کر دی سی لیکن ایک گل سونے لوگ کہتے نے بس زبان دی بڑی گندی سی جدو کلام کرنا تے برا کرنا گوانڈیاں نو تنگ کرنا گوانڈیاں نو پریشان کرنا گوانڈی دے تو بڑے تنگ سن ہے تے نیک تے میرے نبی پاک فرماتے نے ہیا فی النار ہیا فی النار او میری او ماں بہنوں بیٹیوں سن لو نبی پاک دے زمانے اندر جڑی عورت مری ہے بھی صحابی ہی ہوئے گی نہ نمازاں جو پڑھنے والی ہے روضے جو رکھن والی ہے قرآن دی تلاوت جو کرنے والی ہے صدقہ خیرات جو کرنے والی ہے لیکن او دے اندر کمی اے وی دی زبان چنگی نہیں ہر وقت گلے کٹدیاں رہنا ہر وقت غیبت کردیاں رہنا ہر وقت لڑائی کردیاں رہنا گوانڈیاں نو تنگ کردیاں رہنا گوانڈیاں نو پریشان کردیاں رہنا بس اوقات گوانڈیاں دے نے اللہ نو ویسے ہی لے جاؤ اللہ نو چوکلا سید تو تنگ بڑے ہو ایسی عورت بھاریاں خودیاں دے اندر نے اسلام دے ارکان پورے کرنے والی ہے لیکن گوانڈیاں نو تنگ کرنے والی امام کائنات فرماتے نے ہیا فی النار ہیا فی النار ہیا فی النار اے دیاں نمازاں کم نہ آئیاں اے دے روزے کم نہ آئے اے دا صدقہ خیرات کم نہ آیا اے دا مطلب روزے رکھن تو پہلا گوانڈیاں دا خیال کرنا ہے نمازاں پڑھن تو پہلا گوانڈیاں دا خیال کرنا ہے صدقہ خیرات کرن تو پہلا گوانڈیاں دا خیال کرنا ہے ایک اور جنازہ گزرے ہو امام کائنات فرماتے نے میرے صحابہ یہ دے بارے اندر سنو نا لوگ کی کہہ رہے نے صحابہ سن کے واپس آئے نے عرض کرتے نے سونیا یہ دے بارے اندر لوگ گلاں پہ کر دینے رشتہ دار برادری والے گلاں پہ کر دینے آدھے نے یار پامیں نمازاں کٹ پڑھ دی سی پامیں روزے کٹ رکھ دی سی صدقہ خیرات بھی کٹ کر دی سی قرآن دیاں تلاوتاں بھی کٹ کر دی سی لیکن زبان دی بڑی چنگی سی اخلاق دی بڑی چنگی سی اے دے گوانڈی کہہ رہے نے کدے ساڑھے گھر سالن نہ ہونا اس ماں جی نے پکا کے ساڑھے گھر دے جانا کدے بچیاں دے کپڑے نہ توتے انہیں پوچھنا تے جواب ملنا تو ہنواتے کوئی چیز کوئی نہیں یا پیسے کوئی نہیں کوئی چیز خریدن واسطے انہیں چھپ کر کے چیز لے آ کے دے دینی کسی بچے دے پیراں اندر جُتی کوئی نہیں انہیں گوانڈیاں دا بچہ ویکھنا انہیں اپنی جیب وچوں لکا کے پیسے دینے لے میری بہن اپنے پتر لی جُتی خرید لا یہ عورت ویسے نمازاں نہیں سی پڑھ دی لیکن گوانڈیاں واسطے بڑی چنگی سی اج گوانڈی بھی آندے نے یہ ساڈی بہن کدے بھی وفات نہ پاندی اللہ دی عمری دراز کر دا انج لگدا ہے جویں ساڈے جسم دا ایک حصہ جدا ہو گیا ہے جسم دا حصہ الگ ہو گیا ہے میرے نبی پاک نے سنیا گئے صحابہ کہہ رہے نے سنیا بہتیاں نمازاں نہیں سی پڑھدی بہتے روزے نہیں سی رکھ دی نبی پاک نے سن لیا ہے اے باوجود امام کائنات نے سنیا گوانڈیاں نال چنگا سلوک کر دیے امام کائنات فرماتے نے ہیا فی الجنہ ہیا فی الجنہ
فہیا فی الجنہ، میرے نبی فرماتے نے اے جنتی ہے، جنتی ہے جدے گوانڈی دے تیرا دی گوانڈیاں تے خرج کرن والی۔ اس وقت دے نوجوانوں خیال کرنا ہے کی فائدہ تیریاں کوٹھیاں دا، کی فائدہ تیرے بنگلیاں دا، تیری کوٹھی بہترین بن گئی، گوانڈیاں دا کچا کارے انہاں دا باپ دنیا تو رخصت ہو گیا، اے تیرے گھر اندر بہترین سالن بن دے۔ خیال کرے اگر اے میرے گوانڈ یتیم رہندے نے، انہاں یتیماں دے گھر اندر میں سالن بھیجنا ہے۔ میرے نبی پاک فرماتے نے ابو ذر جدو سالن بنائے نا اے اندر شوربا زیادہ بنا لیا کر، اے گوانڈیاں دے گھر اندر بھی بھیجنا ہے۔ میرے نبی فرماتے نے نہیں ایشا سیدہ ایشا سالن بنا رہی نے، آقا فرماتے نے ایشا اس سالن وچ شوربا پانی اور پا دے، پانی اور پا دے شوربا بن جائے۔ بھلا میرے نبی دا دل نہیں سی کر دو بہترین سالن پکیا کھان، بھلا میرے نبی دا دل نہیں سی کر دو گوشت روسٹ کر کے کھان، بھلا میرے نبی دا دل نہیں سی کر دو اچھا سالن سامنے آ جائے۔ لیکن میرے مصطفیٰ نے اپنے گھر تو پہلا گوانڈیاں دا خیال کیتے ایشا اس سالن نو زیادہ کر لو، پانی پا دے گوانڈیاں دے گھر بھی بھیج دے بھی، پتہ نہیں انہاں دے گھر بھی پکیا ہونا ہے کہ کوئی نہ، پتہ نہیں ہوندہ دے گھر بھی سالن تیار ہونا انہیں کہ کوئی نہ۔ اس بات دے دوستا خیال کرے آگر کدے کدے انجن دے اے گھر دے اندر سالن بن گیا، اے گوانڈ بچے نے انہاں دا باپ اللہ نو پیارا ہو گیا ہے، ماں نو آخ دینی امی اے جانا چاچو دے گھر اندر سالن دی خوشبو آ رہی ہے، امی پتہ کرنا روزانہ مرچانا روٹی کھانے ہیں، امی ہو سکتا ہے تھوڑا جا سالن ہی مل جائے، ایک وار سالن انہوں دے دیتا، دو چار دن بعد کتے بریانی بن گئی، خوشبو آ گئی، بچے مانو تنگ کرن لگ جاندے نہیں امی بریانی کھانو دل کر دے، امی ساڑھے لئی بھی بنا دے جدے جدہ خامن دنیا تو رخصت ہو گیا، جدہ کمان والا کوئی نہیں، جدے واتے لے آن والا کوئی نہیں، ہوتے عورت پھر اپنے بچیاں دی خواہش بھی پوری کر دیئے، بچیوں میں کتھو سالن بناوا، میں کتھو بریانی تیار کرا، آج پھر دروازہ کھڑکایا گوانڈیاں دا نہیں پہن، میرے بچے زد کر رہنے، میرے کول پیسے کوئی نہیں، مینوں تھوڑے جے چاوالی دے دے، بچے کہتے نے بریانی بنا، پر میں کتھو بناوا، آج جنہ دا باپ زندہ ہوندا، وہ کما کے لے آندا، یہ بھی اپنی خیشاں پوریاں کر لیں دے، فرمایا جدو عورت آنکھ دیئے نا، آج پھر کچھ دے دیتا، جے تیسری وار دروازے تے گوانڈن چلی گئی، تے پتہ نہیں کیڑیاں گلاں کر دیئے، پتہ نہیں کیڑیاں گالاں کر دیئے، میری بہن مان کس گالتے کرنی ہے، جے تیرا خامد زندہ ہے تیرا بدا شکر ادا کر، جے تیرا کمان والا زندہ ہے او دے صدقے غریب نو دے دے، ویک دے سے او بھی دے تیری طرح ایک عورت ہی ہے نا، پر او دا خامد کوئی نہیں، آج گلیاں دے کاکھ کام ہوندے نے مگر ایک کسے کام دی نہیں، آج رول گئی ہے دا خامد دنیا تو رخصت ہو گیا، خامد زندہ ہوئے عورت دے نخری وکھرے ہوندے نے، خامد زندہ ہوئے عورت دی ٹوری وکھری ہوندی ہے، خامد زندہ ہوئے عورت دا لباس ہی وکھرا ہوندہ ہے، خامد زندہ ہوئے عورت دا انداز گفتگو ہی وکھرا ہوندہ ہے، جدو خامد دنیا تو ٹور جائے خدا دی قسم ہے او جڑی کنا دے اندر دو تولے دی چمکے پان والی پھر او بھی گلیاں دے اندر رول جان دیئے، خامد زندہ ہوئے عورت تختہ تے راج کر دیئے، خامد فوت ہو جائے عورت گلی دے ککھاں تو اوڑی ہوندی ہے، میری بہن نہ ستایا کر، اپنے گھر والے نو دکھی نہ کریا کر، پتہ ہے تیرا خامد تے خامد رہ گیا، او دا جوتا بھی تیرے گھر اندر ہوئے، تے جڑیاں نظرہ تیرے وال اٹھ دیاں نے انہاں دے منہ تے او جتی وج دیئے، خامد دی جتی بھی گھر وچ پئی ہوئے عورت فخر کر دیئے، خامد دے کپڑے گھر وچ ہوئے عورت فخر کر دیئے، نہ ستایا کر، بالخصوص جنہ دے خامد دنیا تو ٹر گئے، چھوٹے چھوٹے بچے نے گھر دے اندر فروٹ آ گیا، تیرے خامد نو نہیں پوچھیا جانا، تینوں پوچھیا جانا ہے، انہیں تینوں فروٹ لے آ کے دیتا، انہیں تینوں گوشت لے آ کے دیتا، اور تیری ذمہ داری ہے، اے 2 سیب لے لا، 2 4 کیلے اٹھا لا، فروٹ نام لے کے گوانڈاں نو دے کے آ لے میری بہن، اے میں اپنے بچیاں دا صدقہ دے چلی ہوں، اے میں اپنے بچیاں نو
فروٹ منگوایا میں تیرے بچیاں واسطے بھی لے کے آئی ہوں میرے محبوب نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ مالدار ہو کے پیسے والا ہو کے گوانڈی تے خرچ نہیں کردا لا يدخل الجنہ آقا فرماندے نے وہ جنت وچ داخل نہیں ہوئے گا پیسہ ہے دولت ہے کار ہے ہر چیز پرانے کپڑے نو اگ لا کے ساڑ دیندا ہے گوانڈیاں نوں نہیں دیندا گھر وچ فروٹ آ گیا پیا پیا خراب ہو گیا روڑی تے سٹنا پسند کر لیا ہے گوانڈیاں دے بچے بھوکے نے کدے نہیں پوچھیا گھر دے اندر پرانے جوتے پہنے ہر سال آنا نویں لینے نے ہن سردی آئی ہے نا سردی آن تو پہلے کئی میرے بھراواں نے اپنے بچیاں دے کپڑے لے لینے جتیاں خرید لیاں نے انہاں دا کنے خیال کرنا ہے جنہاں دے باپ دنیا تو ٹر گئے جنہاں بچیاں دے پیراں وچ اجے تک گرمیاں والے جوتے بھی نہیں ننگے ٹر رہے تیرے محلے دے نے تیرے گھر دے گوانڈ رہندے نے تیری گلی چ رہندے نے تو کروڑ پتی ہے وہ 200 دی جُتی نو ترس رہا ہے تیرے کروڑ پتی ہون دا کی فائدہ ہے اپنے بچیاں واسطے یار 500 5,000 دیاں جرسیاں لیاں نہیں تو کوئی 500 والی 300 والی وہ دے لی بھی لے کے آ جانی سی تینوں تے نہیں سی پتا ہونا تیرا رب تیرے تے کنا فضل کردا ہے تو ویکھدا تے سی یتیم دا بڑا حق ہے یتیم دا او دے سر تے تو ہاتھ رکھے نا تیرے ہاتھ تھلے جنہیں وال آن اللہ انیاں نیکیاں تھا فرمائے گا جنہوں سردی تو بچائے گا یاد ہے نا عورت کتے دے بچے نو پانی پیوائے اللہ دی زندگی دے گناہاں نو معاف کر دے تو سردی تو کسی نو بچائیں تے رب تیرے تے کنا راضی ہوئے تو کسی یتیم دے پیریں تے جتی پہنا دیں کپڑے لے کے دے دیں او دے تے خرچ کر دیں اپنے سالن میں کچھ حصہ انہوں دے دیں تے پتہ نہیں تیرے تے اللہ کنا فضل فرمائے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے پیارے یار حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر جا رہے بازار دے اندر حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ گزرے نے حضرت عمر دی نظراں پہ گئی ہو حضرت جابر دے ہاتھ اندر گوشت دا لوتھڑاوے اے گوشت لے کے جناب جابر جا رہے نے عمر فرماندے نے جابر کدھر جا رہے ہیں آکھیا سونیا آج میرا دل کیتا سی گوشت ہی پکا لئیے گوشت ہی کھا لئیے حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے جابر اپنے نال اپنے گوانڈیاں دا بھی خیال رکھی اپنے گوانڈیاں دا بھی حصہ رکھی اے توجہ کرنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے سمندری دیو نوجوانو اے ساڑا گوانڈی سکا پائی ہوندہ ہے کدے نہیں پوچھے آؤ ساڑا گوانڈی غریب ہے چاچے دا بیٹا ہے کدے نہیں پوچھے آؤ ساڑا گوانڈی غریب ہے تائے دا بیٹا کدے نہیں پوچھے آؤ ساڑا گوانڈی غریب ہے تے ساڑا سکا پر آ کدے سوال ہی نہیں کیتا حضرت جابر دے کا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے کا دے اندر اے گوشت ہون لگا بکرا زبا ہون لگا نا اپنے غلام نو بلایا اے میرے غلام اے جدو جانور زبا کر لوے نا اے دا گوشت پہلے میرے گوانڈی دے کار اندر بھیجی جدو جناب جانور زبا ہو گیا گوشت جناب بنا رہے نے حضرت عبداللہ نے پھر غلام نو بلایا اے میرے غلام قریبا جی حکم فرماؤ نا فرمایا گوانڈیاں والا گوشت بھیجیا کہ نہیں بھیجیا جی گوشت تیار ہو گیا پر بھیجیا نہیں فرمایا میرے کار بعد اندر پکانے میرے گوانڈیاں دے کار اندر پہلے دین ہے حضرت عبداللہ بن عمر دا گوانڈی کون ہے مسلمان نہیں ہے یہودی گوانڈی عبداللہ بن عمر دا گوانڈی پامیں یہودی ہوئے گوانڈی پامیں عیسائی ہوئے گوانڈی پامیں کافر ہوئے گوانڈی پامیں مشرک ہوئے پر گوانڈی تے گوانڈی دا حق حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرما دینے
اے میرے غلام اے لے جا گول پہلے میرے گوانڈی دے گھر اندر بھیجنا کیونکہ انہاں دے بچیاں نو پتہ چل گیا ہے اے گوانڈیاں دے گھر اندر گوشت ہویا وے کتے ترستے ہی نہ رہے کتے سوچدے ہی نہ رہے اے مال تے سونے اللہ دا وے اگر کوئی بندہ کوئی ہمسایا کچھ لین آ جائے تنگ نہ کریا کر گالا نہ کڈیا کر پریشان نہ کریا کر اگلی بات امام کہنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی پاک فرما دینے جس بندے تو دا گوانڈی راضی ہوئے گا او دا گوانڈی کو دے دے خوش ہوئے گا اللہ ایسے بندے نو قیامت والے دن اپنی عرش دا سایہ نصیب فرمان گے اچھا گوانڈی بننا ہے نبی پاک نے فرمایا اگر دیوار سانجیے دیوار سانجیے نہ تے گوانڈی تو آڑی دیوار اندر کوئی کیل لانا چاہتا ہے کوئی چیز لٹکان واتے کوئی چیز لگانا چاہتا ہے انہوں روکیا نہ جائے اے میں نہیں کہہ رہا ساڑھے سونے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سانو وصیت فرمائی ہے اسی روک رہے ہیں خبردار ساڑھی دیوار اندر کیل نہیں لگانا اے تھے کپڑے سکان واتے لانی ٹنگنی اے تھے جناب نہ کوئی چیز نہیں بنانی دیوار ساڑھی ہے اسی نہیں روکنا آج دے با کیونکہ سانو نبی پاک دی حدیث مل گئی ہے سانو سنے نبی نے سنیا دیتا ہے گوانڈی تواڈی دیوار اندر کوئی چیز سہولت واتے لگانا چاہے اللہ تانوں صدقے دا ثواب دے گا انہوں روکنا نہیں او دا حق ہے او دا حق ہے انہوں روکنا نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے بہترین گوانڈی ہوئے جڑا اپنے گوانڈی دی عزت دا خیال کر دے اے ہمسایہ نہ کرو باغر جوان کھڑا ہے ہمسائیں دی بیٹی آری بازار اندر ہمسائیں دی بیوی آری بازار اندر ہمسائیں دی ماں آری بازار اندر بہترین ہمسایہ ہوئے جڑا نظرہ چکا لوے نظرہ چکا کے اندر چلا جائے گوانڈیاں دی بیٹی آ رہی ہے گوانڈی دی بیوی آ رہی ہے میں انہوں اپنا بھائی سمجھنا انہوں اپنی بہن سمجھنا تے او دے واتے نظرہ چکا لوے گا انج نہ ہوئے جویں بازار اندر بندہ جا رہا ہوئے راستے اندر کتے کتا بیخ لوے بندہ ڈردہ ہی رہتا ہے کتے کتا وڈ نہ لے کتے پونکن نہ لگ جائے اتنا گندہ گوانڈی نہیں ہونا چاہیے بازار اندر کھڑا ہوئے گوانڈی دی بہن بازار اندر آئی تے نظر پہ گئی کتے وہ پریشان نہ ہو جاوے کتے ٹینشن دا شکار نہ ہو جاوے اے کتا بازار اندر کھڑا ہے کتے وڈ نہ لے کتے میرے تے کوئی جملہ نہ کش دے کتے دیا نظرہ میرے وال نہ اٹھ جاوے انج دا گندہ گوانڈی نہیں بننا اچھا گوانڈی بننا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماتے نے میرے صحابہ جی یا رسول اللہ فرمایا زنا دے بارے اندر تو اڈا کی خیال ہے صحابہ کہتے نے سونے زنا کبیرہ گناہ ہے اللہ تعالیٰ نے زنا تو منع کی دے اللہ تعالیٰ دی نظر اندر بہت گندہ کام ہے اللہ نے منع فرمایا ہے زنا تو اللہ بھی ناراض ہوندہ ہے اللہ دا نبی بھی ناراض ہوندہ ہے میرے مصطفیٰ فرما دینے سب تو گندہ زانی ہوئے جڑا اپنے زنا کر دے فرمایا عام زانی 10 مرتبہ زنا کرے تے جڑا بندہ گوانڈیاں دے گھر اندر غلط کاری کرے انہوں 10 مرتبہ تو بھی زیادہ گناہ ملے گا 10 مرتبہ تو بھی زیادہ سزا ملے گی ایک مرتبہ بندہ زنا کرے شادی شدہ ایک مرتبہ زنا کرے نبی پاک نے فرمایا رجم کر دے وہ پتھر مار مار کے قتل کر دے وہ تے جڑا بندہ 10 مرتبہ زنا کرے ایدہ مطلب ہے 10 مرتبہ قتل کرو ایک بار مارے آ جائے پھر زندگی ملے پھر مارے آ جائے پھر زندگی ملے پھر مارے آ جائے پھر زندگی ملے پھر مارے آ جائے اے کون ہے جڑا ہمسایاں دے بارے اندر غلط گمان رکھن والا ہمسایاں نال غلط کاری کرن والا تو تے گوانڈی دا محافظ ہونا سی تو تے گوانڈی دا ہمدرد ہونا سی تو تے گوانڈی دی گھر دا خیال رکھنا سی اے دی عزت دا خیال رکھنا سی او دی عزت دا ڈاکو بن گیا او دی عزت دا ڈاکو بن گیا نبی پاک فرما دینے اے میرے صحابہ چوری دے بارے اندر کی خیال ہے سونیا چوری اللہ نے منع کی دیئے چوری رسول اللہ نے منع کی دیئے اللہ بھی پسند نہیں کر دے رسول اللہ بھی پسند نہیں کر دے فرمایا سب تو بڑا چور او ہے جڑا اپنے گوانڈیاں دی چوری کر دے ایک بندہ 10 ڈاکے مارے 10 ڈاکے ایک بندہ گوانڈیاں دی کولی لکا لوے نا او بڑا ڈاکو ہے 10 ڈاکے مارن والا ایڈا بڑا ڈاکو نہیں جڑا او ڈاکو ہے بڑا
ایک بندہ بار غلط کاری کرے، بار 10 مرتبہ غلط کاری کرے، اپنی ہمسائے دے اندر 1 مرتبہ کرے، انہوں زیادہ ان 10 مرتبہ تو بھی زیادہ گناہ۔ اے گوانڈی دا حق ہے، وہ دی عزت دا خیال کیتا جائے، وہ دا محافظ بانا، انہوں اپنا پائی سمجھ۔ جدو بھی تیرے تے اکھا ویڑا آئے گا، تیرے سکے پر آباد اج پہنچن کے گوانڈی پہلے بوا کھڑکائے گا، بھائی جان خیر تے ہے۔ رات 1 بجے بیمار ہو جائے، تینوں کم از کم اتنی تے توقع ہے کہ میرا گوانڈی میں نے ہاسپٹل لے جائے گا۔ جے تو وہ دیتے ہی بریاں نظرہ رکھیں گا، تے پھر وہ دیتے ایسی توقع نہ رکھ۔ تیری اچھائی تیرے کم آئے گی، تیری اچھائی تیری زندگی اندر بھی کام آئے گی۔ وہ چنگا کردہ رہے گوانڈیاں نال کی پتہ ہے کدوں موت آ جانی، تیرے جان دے بعد بھی تیرے بچیاں دے خرچ کرنگے۔ نہ کئی ایسے گھر ویکھے نے، وہ بندہ گھر والیاں نال گوانڈیاں نال چنگا، گوانڈیاں دے خرچ کردہ، جدوں نکلنا جی بھائی جان، کسی عورت نو جی میری بہن، کوئی حکم کرو، کوئی کسی چیز دی لوڑ ہے، وہ ٹر گیا، وہ دی زندگی تھوڑی سی آنٹ گوانڈ آندے نے دے بچیاں نو یتیم نہیں ہون دینا، یہ تیسی خرچ کرنا ہے، بندہ بڑا چنگا سی۔ تے جے گندہ ہو کے مرے گا، مرنا تے ہے ہی یار، جے گندہ ہو کے مرے گا تو آکھن کے شکر ہے جان چھٹی ہے۔ اور بچے رہ گئے نے نہ نوی تھو کٹ دے ہو، غلطیاں تیریاں ہون گیاں، سزا تیرے بچے پان گئے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ اگلی اور آخری بات، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اگر کوئی گوانڈی تواڈے گھر وچوں کوئی چیز لین واسطے آ جائے، اگر گھر وچ چیز موجود ہے تے جواب نہیں دینا، چیز دے دینی ہے۔ اور خصوصی پیغام ہے میریاں ماواں بہناں بیٹیاں واسطے، بس اوقات کران دیاں چیزاں دی ضرورت پہ جاندی ہے۔ ایک گھر اندر مہمان زیادہ آ گئے، اینا دے گھر اندر بڑا برتن کوئی نہیں سالن بنان واسطے، آندی گوانڈن آکھدی ہے میری گوانڈن دے کولوں برتن لے کے آؤ، بڑی امیر مالدارے دے گھر تے بڑے بڑے برتن نے، میرے ماپے غریب سان تے بہتے برتن نہیں دے سکے، انہوں اے مہینہ نہیں مارنا تو اپنے جہیز وچ کیوں نہیں لے کے آئی، انہوں اے مہینہ نہیں مارنا تیرے ماپیاں نے کی دیتا، او لون تے تیرے کولے کا برتن آئی ہے، او دے تو دے زخمات جناب نہ نمک نہیں چھڑکنا، بلکہ جڑے برتن دی لوڑ پہ جائے دے دینی ہے۔ گھر دے اندر ضرورت پہ گی، مہمان سے آدھا آ گئے، ہم دینے یار ہے گوانڈیاں دے کولو برتن ہی پھڑ لو، اینا دے کولو کچھ پلیٹا لے لو، اینا دے کولو بڑا تھرمس لے لو، اے بیبیاں دیاں ضرورات دیاں چیزاں۔ اللہ تعالیٰ نو وہ گل پسند نہیں کہ کسی کول چیز ہوئے تے اپنے گوانڈی نو نہ دے وے۔ مالک کائنات نے قرآن مجید اندر اللہ فرما دینے، آرائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ویمنعون الماعون۔ اللہ رب العالمین نے اس سورہ دے اندر بہت ساریاں چیزاں بیان فرمائیاں نے۔ مالک کائنات نے دے اندر ہلاکت انہاں لوکاں واسطے اللہ فرماتے نے جڑے جھوٹ بولن والے، جڑے یتیماں تے مال خرچ نہیں کردے، جڑے مسکیناں تے مال خرچ نہیں کردے، غریباں نو کھانا نہیں کھلاندے، جڑے اپنی نمازاں دی حفاظت نہیں کردے، اور مالک کائنات فرماتے نے جڑے ورتن دیاں چیزاں روک دے نے، ورتن دیاں چیزاں مالک فرماتے نے وَيَمْنَعُونَ الْمَاعُونَ، جڑیاں عورتاں ورتن دیاں چیزاں نہیں دیندیاں، گھر دے اندر برتن ایک دوسرے دے واسطے نہیں دیندیاں، برتن پہنے مگر نہیں دیندیاں، اللہ نو عورتاں پسند نہیں، ایسے ہمسائے پسند نہیں۔ اس وجہ تو میرے دوستو بھائیو بزرگو اپنے ہمسایاں تے مال خرچ کرنا ہے، اپنے ہمسایاں دا خیال کرنا ہوئے۔ نبی پاک دے کول آنے والا آیا، ایک گوانڈیاں تو بڑا تنگ
گوانڈیاں تو بڑا پریشان ہے۔ امام کائنات دے کول آیا، عرض کردا ہے سونیا آ میرا گوانڈی بڑا تنگ کردا ہے، میں ہاتھ بھی بندے نے، یار مینوں دکھی نہ کر، مینوں پریشان نہ کر سونیا، ہن میں کی کراں، بندہ بڑا ماڑا وا، اینے پیسے بھی نہیں کسی اور محلے وچ گھر لے لواں، اے گھر بیچنا بھی ایڈا سوکھا نہیں، کیونکہ گندا گوانڈ ہوے تے لوگ گھر نہیں لیندے، اس وجہ تو اے گھر کسے لینا بھی نہیں، بندہ بد زبان ہے۔ سونیا مینوں دسو نا ہن میں کی کراں؟ میرے نبی پاک فرماندے نے انج کر، صحیح بخاری دی روایت، امام کائنات فرماندے نے جا اپنے گھر چلا جا، اپنے گھر دے برتن چک کے بازار اندر رکھ دے، جڑا پوچھے انہوں دسدا رہی۔ ہن صحابی نے ایویں کیتا، گھر دے برتن چک کے بازار اندر رکھ دیتے تے باہر ہی بیٹھ گیا، رون لگ گیا۔ ایک بندہ گزریا، انہیں آکھیا بھائی جان خیر تے ہے نا، اے برتن باہر رکھے جے؟ انہیں آکھیا یار گوانڈی تو بڑا تانگا، کتے منہ کرنا چاہنا، اچھلنا چاہنا، ایتھوں جانا چاہنا، اے دی وجہ تو میں تانگا۔ انہیں آکے او دا بوہا کھڑکایا، گوانڈی دا بوہا، انہیں بوہا کھولیا، انہیں آکھیا تینے شرم نہیں آئی؟ انہیں کی ہویا؟ آپ تیرے گوانڈی نے پانڈے باہر رکھیں، او تیرے تے اللہ دی لعنت ہوئے، تیرے کوئی خیال نہیں، اب تیری وجہ تو تانگے، کوئی حیا کر۔ وہ اگے ٹر گیا، انہیں بوہا بند کر لے۔ پیچھو کوئی آیا، انہیں بھائی جان کہ میں پانڈے باہر رکھے نہیں، انہیں یار گوانڈی تو میں بڑا تانگا۔ انہیں دا بوہا کھڑکایا، اندروں باہر ہونا جی، انہیں کہا تیرے کوئی غیرت نہیں، یا تیرا گوانڈی باہر پانڈے رکھ کے بیٹھا، تیرے کوئی شرم نہیں، وہ تیرے کوئی حیا نہیں۔ انہیں چار سنائی، انہیں چھتی بوہا بند کر۔ وہ کوئی اور لنگیا، انہیں بھائی جان کہ میں، انہیں یار گوانڈی تو بڑا تانگا، اب پانڈے میں باہر چھڑ دیتے نے، میں اتھو جانا چاہنا، کوئی اللہ واسطے میرا مکان لے، میں تے ایڈا ہے تو تانگا چھاڑ گا۔ انہیں تیرے تو خدا دی لانو باہر ہوئی لل کرن لگ گیا، کوئی بندہ چنگا سی، انہیں باہر ہوئی لالا تیری ایسی تیزی تو انہوں دلیل کیتا، گوانڈی نو تانگ کیتا، وہ تنہوں شرم نہیں آئی، وہ تو رب نو حساب نہیں دینا۔ او جناب وہ چھتی رہا بوہا کھولیا، وہ آگو دے پیریا خدا دا نا ہی پانڈی اندر رکھا، وہ میں نہیں تانگ کرتا تیرا واسطہ ہی اندر رکھا۔ انہیں آگے تینوں یہ والکی نے دسے ہے، آپ پانڈے باہر رکھن والا، آپ میری جڑی مٹھی مٹھی کرائی ایک کران دا تیروں والکے نے، انہیں کہا میرے رسول اللہ نے دسے۔ آپ نے فرمایا لوکی آپ پہ ہی ویک کے روڑا پا دینی ہے، کیونکہ چنگا بندہ جدو محلے بچوں پینڈ بچوں جان لگے نا تو پینڈ والے جان نہیں دیندے۔ کئی بار ویکھے ہے کئی جگہ چنگا بندہ ہوئے نا اچھلن لگے، سامان بنن لگے، وہ جڑے رشتہ دار نہیں ہوندے جنہ کدے حال بھی نہیں پوچھیا ہوندا نا، وہ بھی آ کے کھڑے پائی جانے سی تو انہوں جان نہیں دینا، تو پیڑے بندے لی دیاں انشاءاللہ نکلے سے ایتھو جائے ساڑی جان چھوٹے، چنگا گوانڈی بنو، چنگا ہمسایہ بنو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن سب تو پہلے جنہ لوکاں دا حساب ہونا ہے، انہاں دے اندر سب تو پہلے اللہ نے دو گوانڈیاں نو لے آنا، دو ہمسایاں نو جڑے آپس میں جھگڑدے سن لڑدے سن، اللہ نے سب تو پہلے انہاں دا حساب لینا ہے۔ اس واسطے قیامت اللہ نے سب تو پہلا گوانڈیاں دا حساب رب نے لینا ہے، لہذا اپنے ہمسایہ نال برا سلوک بندے آجے بندے آندے کامی آویں گا، رب کولو جنت ضرور پاویں گا، بندے آجے بندے آندے بندے آجے بندے آندے کامی آویں گا، رب کولو جنت ضرور پاویں گا، پہلا حق ماں پیانو راضی رکھنا، خدمت کر کے نہ کدی اکنا، ماپے دینے راضی رب راضی پاویں گا، ماپے دینے راضی یارا ماپے دینے راضی رب راضی پاویں گا، رب کولو جنت ضرور پاویں گا، بندے آجے بندے آندے کامی آویں گا، رب کولو جنت ضرور پاویں گا، پکھی آندے اتے جو احسان کردہ، یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا، پکھے آندے اتے جو احسان کردہ، یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا، محشر نو نبی سونا گل لاوے گا،
محشر نو نبی سونا گل لاوے گا رب کولو جنت ضرور پاوے گا بندے آجے بندے آندے بندے آجے بندے آندے کامی آوے گا رب کولو جنت ضرور پاوے گا عشر زکات کڈ حق غریب دا اوے تینو مل جانا جو تیرے ہے نصیب دا عشر زکات کڈ حق غریب دا اوے تینو مل جانا جو تیرے ہے نصیب دا جہنم دی اگ کولو بچ جاویں گا جہنم دی اگ کولو بچ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا میرے نبی نے فرمایا بہترین پڑوسی اللہ دو او پسند ہے جڑا اپنے پڑوسی واسطے چنگا ہے دوسری حدیث مبارکہ فرمایا او بندہ ایماندار ہی نہیں جڑا گوانڈی نو تنگ کرتا ہے تیسری بات فرمایا او بندہ کدے بھی مومن نہیں ہو سکتا جڑا اپنے لئے بہترین پسند کرے اور اپنے گوانڈی نو پکھیاں رکھے چوتھی حدیث مبارکہ لا یدخل الجنہ فرمایا جڑا گوانڈیاں نو ستان والا ہے وہ جنت نہیں جائے گا ان حدیثاں نو سامنے رکھ دیا ہویا اپنے گوانڈیاں دی حقوق دا خیال رکھو انہاں دی عزت دا غیرت دا بہترین گوانڈی اپنے گوانڈی دے اوکھے ویلے کام آندا ہے او دی پریشانی تے او دے واسطے آسانی دا سبب بندا ہے اور او دی غیر موجودگی اندر او دی عزت دا او دے مال دا او دے کار دا خیال رکھدا ہے ایسا بندہ قیامت والے دن اللہ دے عرش دے سائے دا حقدار ہوئے گا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شفاعت دا حقدار ہوئے گا اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا پہن لو کلمہ کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم آخر دعوانا